السلام علیکم۔ اج 16 اکتوبر اے۔ اج سواگ نہر دے سکن the time آ گیا۔ 15 اکتوبر نوں سالانہ نہر خشک ہونا شروع ہو جاندی اے، تقریباً کوئی 4، 5، 7 دن اپر لے جاندی اے۔ میں جیویں ای اج ٹیوب ویل تے پہنچیا، میرے بندیاں نے اج جناب نویں ایکٹیویٹی شروع کیتی ہوئی اے۔ اوہ نہر دا پانی گھٹ ہو رہیا، جدوں گھٹ ہوندا اے نہر دا پانی، فیر مچھلیاں آنیاں شروع ہو جاندیاں نیں۔ اج اوہ مچھی پکڑ رہے نیں، آؤ تہانوں وکھانے۔ 4-5 گز ہور لین۔ ایہہ جالی لگ رہی اے جناب۔ ایہہ ہن پچھنے آں بندیاں توں، مینوں تاں آپ تجربہ نہیں اے بھئی ایہہ کس طرح پکڑدے نیں۔ کیوں بھئی اکرم بھئی، ہن کی سسٹم لاسو؟ ایہہ توڑ نہر توں؟ توڑ جی، توڑ۔ توڑ جالی لاسو؟ توڑ۔ صحیح اے۔ تے ایہہ ایویں راتی وی لگی رہسی؟ راتی تاں آونی اے جی۔ اچھا، راتی مچھی پھسنی تے مڑ ویلے سانجھرے سانجھرے نوں اکٹھا کرسو؟ ہاں جی، کلے پانی سکا تھا۔ جس لے پانی سکا تھا تے جے 2 دن نہ سکے تاں؟ نہیں، نہیں، چھوٹا ہو جاسی جی راتوں رات۔ صحیح۔ تے ایہہ جالی مڑ ایویں اکٹھی کردے آؤ گے کہ وچوں مچھی پھڑسو گے ایندے؟ ایندے نال راتی کس لے ایں کرنا نہیں کرتا اس طریقے۔ ہاں۔ کتے مچھی لگی کھڑی ہوئی۔ ہاں۔ اوہ اتھوں تاں آ جاسی۔ مچھی چھڑا لئی۔ ہتھ اوہنوں اوویں مڑ لایا چا۔ صحیح۔ ایہہ جھٹے جھٹے نوں ویکھنا پیندا اے۔ ٹھیک، ٹھیک۔ ہاں، لو جی، ایہہ پراں اک ہور پارٹی وی آئی بیٹھی اے ادھی رات دی، اوہ وی جالیاں لا رہی اے۔ نہر چ مچھی پھڑن دا کوئی جرم نہیں اے، کوئی گناہ نہیں اے، کیونکہ جرم اوتھے اے جتھے مچھی دے شکار دے ٹھیکے چوندے نیں۔ اوہ ٹھیکہ چوندا اے دریا وچوں۔ دیکھ۔ انہاں بنائیاں ای گندیاں، گندیاں نوں۔ چل بس کر۔ کتھے کھڑا؟ میری کھڑا۔ چار۔ چار بڑے نوں۔ مینوں قدم ملدا یا کنے قدم نال ملنا اتھے؟ ایہہ ویکھو جی، پھل کڈے سوہنے۔ رب دیاں دتیاں کنیاں خوبصورتیاں نیں، بندے نوں قدر نہ ہووے تے وکھری گل۔ لو جی، ایہہ اک ہور پٹی لگ گئی اے۔ 5 سال پہلے جدوں میں ایہہ فارم سنبھالیا نا، ایتھے آیا، نہر کنارے کوئی درخت نہیں سی۔ جتھے آ کے میں ٹیوب ویل لایا، ایتھے کوئی درخت نہیں سی، سایہ اک درخت دا وی نہیں سی۔ میں ہن تہانوں وکھانا، ہن کنے درخت ہو چکے نیں ایتھے۔ ایہہ ویکھو۔ اک اوور ویو وی ہو جائے گا ٹیوب ویل the. ایہہ نرسری والا حصہ ہے۔ میں اس ٹائم نہر دے اپر کھڑا اور ایہہ ساری پلانٹیشن، پورے درخت جیہڑے نیں، الحمدللہ میرے ہتھ دے لائے ہوئے نیں۔ ایہہ شرینہہ دا درخت ہے، اس توں اگے جموں دا درخت ہے، اس توں اگے املتاس دا درخت ہے، فیر جموں دا درخت ہے، اگے امرود آ جاندا ہے، ٹاہلی آ جاندی ہے۔ درختاں نال ساڈی ویسے وی زندگی ہے۔ سانوں آکسیجن چاہیدی ہے۔ درخت سانوں سایہ دیندے نیں، آکسیجن دیندے نیں، ٹھنڈک دیندے نیں، نہراں دا، دریا دا کٹاؤ روکدے نیں۔ لیکن افسوس، ساڈے لوک سوچدے نہیں۔ ایہہ ویکھو، ایہہ جنہاں ککریاں تھلے مال بنھیا ہویا، ایہہ خود رو ککریاں نیں۔ میں صرف اینا کیتا بھئی ایہدی حفاظت کرائی ہے، ایہناں نوں کٹن نہیں دتا۔ ایہہ چھوٹیاں چھوٹیاں ککریاں سن، بہت زیادہ جنگی سی۔ ایس لا کے ایہناں نوں تھلوں کٹایا ہے اور صاف کرایا ہے۔ صاف کراؤن توں بعد ایہہ دیکھو، مال دے ایتھے ڈنگراں دے کھلون دی جگہ بن گئی ہے۔ کنا گہرا سایہ ہے، ککر دا اینا گہرا سایہ ہے۔ صرف کوشش نال، ساڈے کسان زمیندار تھوڑی جیہی کوشش کرن تے بہت سارے درخت اگا سکدے نیں، درختاں توں بہت زیادہ فائدہ لے سکدے نیں۔ ایہی درخت سانوں بالن وی دے رہے نیں۔ ہن سردیاں آ رہیاں نیں، سردیاں چ ایہناں نوں چھنگاؤ، بالن بالو، درخت اپنی جگہ کھڑا ہے۔ 5، 7، 10 سال تک، جنا تک ممکن ہو سکے کھڑا رہن دیو، بالن لیندے رہو، سایہ لیندے رہو۔ اگر فروٹ والے درخت نیں، جیسے کہ جموں ہو گیا، امب ہو گیا، اوہ تہانوں سایہ وی دیون گے، اوہ تہانوں فروٹ وی دیون گے، اور اینڈ اگر تسی ویچنا چاہو تے تسی اوہناں نوں ویچ کے وی کما سکدے ہو اوہناں توں۔ ایہہ ویکھو، ٹیوب ویل the کنا سوہنا نظارہ ہے، اور ایہہ سارا نظارہ درختاں دی وجہ نال ہے۔ ایہہ درخت جیہڑے تہانوں نظر آ رہے نیں، ایہہ سارے میرے اپنے ہتھ دے لائے ہوئے نیں۔ ایہہ بوہڑ کھڑی ہے، اک ایہہ بوہڑ کھڑی ہے، تقریباً ہن کوئی 15 فٹ دی ایہہ ہو گئی ہے چوتھے سال وچ آ کے۔ اگلے سال ایہنوں تھلے بھاویں منجی ڈاہ لو۔ ایہہ املتاس، املتاس نوں بڑے پیارے پھل لگدے نیں، دوائیاں چ استعمال ہوندے نیں، چھاں الگ ہوندی ہے اس دی۔ ایہہ سرِ راہ میں نلکا لوایا، ٹیوب ویل والیاں نوں وی فائدہ ہے، بجلی نہیں ہوندی، پانی ایتھوں لیندے نیں۔ راہ چ گزرن والے، مال ڈنگر والے، راہگیر، اوہ وی ایتھوں پانی پیندے نیں۔ ایہہ سہانجنے دا درخت ہے۔ ایہہ دو مڈھ میں لوائے سن 3 سال پہلے ساون دے مہینے چ۔ اک ٹہنی وڈھ کے دوسرے سہانجنے دے درخت نالوں ایتھے لیا کے لا دتی زمین وچ، اوہ پھٹ پئی، پھٹدے نال اوہ آہستہ آہستہ اینی وڈی ہو گئی۔ ہن اوہ درخت بن گئے نیں۔ میری اک طرح دی ہابی ہے۔ ایہہ دیکھ لو، راہ کنا کچا ہے۔ میں قلماں، درخت اور بیج، اوہ سارا کجھ لواندا رہنا۔ ایہہ منجیاں پیڑیاں پئیاں نیں، اج ذرا مچھی مچھی پھڑدے رہنے، اوہدی وجہ نال ایتھے رکھیاں نیں، نہیں تاں ایتھے ہوندیاں نہیں۔ ایہہ سہانجنے دا دوسرا درخت ہے۔ کوئی پیسہ نہیں لگدا، کوئی زور نہیں لگدا، زیادہ زیادہ تہاڈا کوئی ادھا گھنٹہ، گھنٹہ ٹائم لگ جاسی۔ ایہہ گوار پھڑا، ایلو ویرا، جیہدے واسطے لوک ترسدے نیں کہ جی ایلو ویرا کی کریم چاہیے، ایلو ویرا کے جناب یہ بنانا ہے تے وہ بنانا ہے۔ ایہہ فضول فالتو خالی جگہ پئی ہے، ایتھے پنج بوٹے لیا کے میں لا دتے نیں۔ ودھدے رہن گے، کم آندا رہے گا۔ لہٰذا اوہ احباب، اوہ دوست، اوہ بیلی سجن جنہاں کول کجھ گنجائش ہے، تھوڑی بہت وی گنجائش ہے، اوہ درخت لاون جنے زیادہ ہو سکن۔ اوہناں دا اوہناں نوں خود وی فائدہ ہے، لوکاں نوں فائدہ ہے۔ ایہہ ککریاں نیں، ایہدے نال نال اگے میں کافی کجھ سوہانجنے دیاں قلماں لائیاں نیں، کجھ آڑو دیاں قلماں لائیاں نیں، کجھ ہور وی کافی درختاں دی قلماں لائیاں۔ درختاں نال خوبصورتی ہے، آب و ہوا دی صفائی ہے، چھاں ہے۔ ویکھو، چھاں چ تسی بہو گے، مال بیٹھے گا۔ اور ہن مزید میں تہانوں اگے وکھانا، جگہ کجھ صاف کرائی ہے میں، اوتھے میرا ارادہ ہے کجھ جموں لوان دا۔ جموں دا فائدہ ایہہ ہے کہ اوہ فروٹ وی دیوے گا، سایہ وی دیوے گا۔ ایہہ اوہی ککریاں نیں جتھے میں تہانوں پہلے تعارف کروا کے جا چکا۔ ایہدے نال ہی ایہہ دوسری سائیڈ تے ایتھے ساری اک ہوئی ہوئی سی، دب ہوئی ہوئی سی اور برے حال سن ایس جگہ دے۔ ایہہ کل میں ٹریکٹر نال ایتھوں پٹوائے نیں سارے بوٹے، فیر بعد وچ کرایا پھرایا۔ ایہہ ہن ایہنوں ہور اج پانی لاواں گے، پانی لا کے زمین جم جاوے گی۔ کل پرسوں تک انشاءاللہ کھڈے بنا کے تے ایتھے میرا ارادہ ہے کہ اوس اگلے ایس ککری دی سیدھ وچ نا ایتھے، ایہہ اگے ایتھے جموں لاواں گے۔ 8 توں 10 جموں انشاءاللہ لگ جاون گے۔ جموں دا فائدہ ایہہ ہووے گا، اک تاں اوہناں دا سایہ ہووے گا، جانور وی تھلے بہہ سکدے نیں، انسان، راہگیر، کسے نوں ضرورت ہے، اوہ وی بہہ سکدا ہے اوتھے۔ فیر جموں فروٹ دیوے گا۔ غریب بندہ جیہدے کول نہیں طاقت ہے، کم از کم اوہ تاں فروٹ کھاوے گا۔ فیر اک ہور بڑا وڈا فائدہ ہے، اس جموں اتے ماکھو لگے گا، شہد دے چھتے لگن گے، شہد لگے گا، اوہ فری وچ اسی لے سکنے آں۔ نیچر، قدرت، رب سانوں بہت کجھ دینا چاہندا ہے، بہت کجھ دتا ہے۔ صرف اوہنے سانوں ایہہ کہیا بھئی سنبھال لیا، لیکن بندہ سنبھال وی نہیں سکے اگر، تے فیر ناشکری ہے، شاباشی ہے۔ ایہہ جمواں دے ساری ایہہ لائن، ایہہ جموں نیں۔ اوہناں دے نال اورے نبو دا باغ ہے، جیہڑا تاں کل تہانوں میں وکھا چکا۔ انشاءاللہ ایتھے 2 دناں تک جدوں جموں لاواں گے، فیر اوہدی ویڈیو وی تہاڈے نال ضرور میں شیئر کراں گا۔ اج واسطے اینا ہی کافی ہے۔ بس اکو ہی میری درخواست ہے، میرا پیغام ہے کہ درخت لاؤ، رکھ لاؤ، جنے زیادہ ہو سکدے نیں اونے زیادہ لاؤ۔ درخت دا فائدہ ہی فائدہ ہے۔ ہن اکتوبر دا مہینہ ہے اور ایہدے چ درخت خوب چل سکدے نیں، بڑی مٹھی رت ہے اور بڑے اچھے درخت ہو سکدے نیں۔ اور تسی اگر خود نہیں، مطلب، ایسی گنجائش کہ نرسری بناؤ یا کجھ وی ایسا، آودے رقبے چ پھیرا مارو، اج زمین وچ پھیرا مارو، 1-2 ایکڑ وی نیں، دریا کنارے، نہر کنارے، رجوائے کنارے، جتھے وی ہوندا ہے، اک رنبہ لے لو، اوتھوں دو چار پودے پٹ کے کسے وی مناسب جگہ لا دیو، نہر تے لا دیو، رجوائے تے لا دیو، آودے رقبے دے وچوں چھوٹے چھوٹے درخت رب خود سانوں دے دیندا ہے، اوہ پٹ کے لائی جاؤ، اوہ تہانوں ہی فائدہ دین گے، سانوں ہی فائدہ دین گے، ہور اوہ بے فائدہ نہیں جاندے۔ بہت شکریہ۔ اگلی ویڈیو چ انشاءاللہ فیر ملاقات ہوندی ہے۔ خدا حافظ۔ ایہہ ویکھو جی، انجیر the size ویکھو، کنا اچھا پھل لگیا اس۔ میں ہتھ تھلے کرنا، ہور تہانوں سائز دا اندازہ ہو جاوے گا۔ اور بالکل اس ٹائم ماشاءاللہ تیار ہے، کالی کٹ ہے اور کھاون نوں تیار ہے۔ ایہہ میں توڑ لینا۔ ویکھو، میں تہانوں، میرے خیال چ اک دو انجیراں سانوں ہور وی ملن گیاں، میں اوہ وی تہانوں چیک کرانا۔ بھائی صاحب، اوہدے نال ہی ویکھ کے جے اوتھے وی لبھ جاسن۔ آ لو جی، لو جی، لو جی، ماشاءاللہ۔ اتاں وی کھڑی ہے۔ اللہ جی، ماشاءاللہ۔ ہاں، تے چوکھی تیار ہے۔ کیا بات ہے، توڑ لو جی، توڑ لو۔ Pure organic fruit. اور کیا بات۔ کھادیاں کھڑیاں نیں۔ آہ تیار ہوئی کھڑی ہے۔ اچھا، ایہہ وی وکھانے آپاں۔ کھول۔ لو جی۔ ہاں، ایہہ کسے پرندے نے کھا وی لئی ہے۔ چلو، اوہناں دا وی رزق اتھوں ہی ہے، اوہناں ہور کتھوں کھانا ہے؟ آخر چڑیاں دی وی کیہڑیاں ویگناں چلدیاں نیں، اوہناں وی رزق اتھوں ہی کھانا ہے۔ ایہہ ویکھو، فروٹ کنا لگیا ماشاءاللہ، اور بالکل فری فروٹ رب بخشیا ہے، کوئی ایندا ہدیہ پیسہ نہیں ہے، بس شکرانے دے نفل ہی ہن۔ ایہہ سارا فروٹ پکے گا انشاءاللہ۔ رب بندے نوں فروٹ دے چھڈیا، نعمتاں دے چھڈیاں نوں، بس اس نوں سانبھی جا تے میرا شکر کیتی جا۔ لو جی، ہن اک واری فیر خدا حافظ۔